دا سے ذکر دے دا محبوب ما او تا سے ذکر کڑے دے تا سو گو رہے پا اذان کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام پا اقامت کی ذکر دا اللہ جل جلالہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام پا خطبہ کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام دا نکاح پا خطبہ کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام مبارک پا منس کی ذکر دا اللہ ذکر دا مصطفیٰ علیہ السلام پا تشہد کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام پا کلمت طیبہ کی بلکہ پشپگو وارو کلموں کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام مبارک پا حج کی ذکر دا اللہ اور سر ذکر دا مصطفیٰ علیہ السلام پا عرفات کی پا منا کی پا مزدلفہ کی پا صفا کی پا مروہ کی پا طواف کی یو عبادت کا شروع شما زندگی ختمی کی خو آغا با ختم نشی بس پا دی باندے ختمو ما چی یا رسول اللہ دا دنیا چی سمرا موجودات تی سمرا موجود شیان دی او التا ذکر دا اللہ التا با ذکر دا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کتم خل را لے تب خوارے بل مخل را گئی اب خواری کا ہر سوک را گئی مخلا خاسر بہ گئی تاوانی بہ گئی خوار بہ گئی شرمندہ بہ گئی ذکر دا مصطفیٰ علیہ السلام مبارک ابو جہل نوے دباو کڑائی عدبہ او شیبہ نوے کم کڑائی امیہ ابن خلف نوے کم کڑائی عاص ابن وائل کافر نوے کم کڑائی عقبہ ابن ابی معید نوے کم کڑائی اسود عنسی نوے کم کڑائی مسیلم کذاب نوے کم کڑائی دا سچوک مخبز مکہ نہ پیدا ہو نہ پیدا گئی نہ بتر قیامت پورے پیدا شی چہ دا مصطفیٰ علیہ السلام پا ذکر کی دا ذری برابر کمائی راولی دا زمونگا ایمان دے دا یا